صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اس بندے کو رب العالمین دا شکر ادا کرنا چاہیے کہ جس بندے ترمذی شریف دی حدیث تھوڑے سامنے بیان کر رہے ہیں. نبی پاک نے فرمایا کہ جڑے بندے نو لباس مل جائے، جڑے بندے نو پہنن واسطے لباس مل جائے، پھر نبی پاک نے فرمایا ترمذی شریف دی حدیث، نبی پاک نے فرمایا 2 ٹائم دا کھانا میسر آ جائے، انہوں چاہیے کہ رب العالمین دا شکر ادا کرے. اور ساری حالت کی ہے کہ ہر وقت جناب کاروبار بھی چل رہے ہیں، ہر چیز مل رہی ہے، پھر بھی جناب نشکری کچھ نہیں. کائنات دے لوگو، امام کائنات نے فرمایا جڑے بندے نو لباس مل جائے، جڑے بندے نو 2 ٹائم دا کھانا مل جائے، انہوں چاہیے کہ رب العالمین دا شکر ادا کرے. لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اس ساری رب العالمین دیا نعمتاں نے. وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اللہ رب العالمین نے فرمایا کہ اگر رب العالمین دیا نعمتاں نو اگر شمار کرو، گنن لگو، گن نہیں سکتے. لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر رب العالمین دیا نعمتاں دے اگر تسی شکر کرو گے، لَأَزِيدَنَّكُمْ، تو انہوں اور زیادہ دیاں گے. وَلَئِن كَفَرْتُمْ، اگر رب العالمین دیا نعمتاں دا کفر کرو گے، إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، اللہ رب العالمین دی پکڑ بڑی سخت ہے.